جس ممبر دے اتے امام علی مقام امام حسین پاک رضی اللہ تعالیٰ نو آپ دے پانی بند نو بیان کیتا جاندہ ہے حق تے ہے اس ممبر دے عثمان دے پانی بند نو میں بیان کیتا جائے جناب عثمان زنورین ہاں رب نے سنو دو اکھاں عطا فرمائی اس نو سنی بیان کرے گا دو نمبر بیان نہیں کرے گا نبی کریم امام الانبیاء دے غلام جناب حضرت عثمان زنورین رضی اللہ تعالیٰ عنہ کیونکہ اسی مصطفیٰ دی آل دے بھی نوکرہ مصطفیٰ دے اصحاب دے بھی نوکرہ اے جناب پانی بند ہویا 40 دن پانی بند ہویا آپ دی حکومت آپ وقت دے خلیفہ وقت دے بادشاہ مسلمانہ دے امیر المؤمنین نے بادشاہ وقت جو کرنا چاہے ہو سکتا ہے جو آرڈر کرے آرڈر دی پابند جناب فوجاں آپ دے انڈر دے اندر اور جناب ہر چیز آپ دے کنٹرول دے اندر ہر چیز جدو آپ دے کنٹرول دے اندر ہے نا آپ اپنے گھر دے اندر تشریف فرمانے تے اللہ دا قرآن پڑھ دینے دن رات رب دا قرآن پڑھ دینے نبی کریم امام الانبیاء دے غلام میرے مصطفیٰ دی ذات پاک دے نال پیار کرنے والے دن رات اللہ دا قرآن پڑھنا اور جناب والا پھر آپ نہ اپنے گھر دے اندر نے نبی کریم امام الانبیاء دے غلام میرے مصطفیٰ کریم امام الانبیاء آپ دی جناب والا ذات پاک دے نال پیار کرنے والے حضرت سیدنا عثمان زنورین رضی اللہ تعالی آپ دے جناب والا پانی بند ہو گیا ہے 40 دن گزر گئے نے بیلیا ایک دن نہیں دو دن نہیں تین دن نہیں 4 دن نہیں 10 دن نہیں آپ دی ذات تے جناب والا پانی بند ہو گیا حضرت عثمان زنورین رضی اللہ تعالی آپ دی جناب والا زوجہ محترمہ حضرت سیدہ نائلہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کر دیا نے حدیث مبارکہ دے اندر ہوتا ہے آپ فرما دیا نے کہ جناب والا میں حضرت عثمان نو ویکھیا ہے کہ دن دا روزہ رکھ لینا ہے رات نو قیام کرنا رب دی بارگاہ دے اندر رات نو مصلی بچھا کے اپنے رب دی بارگاہ دے اندر آ جانا اپنے رب دی بارگاہ دے اندر قیام کرنا آپ فرمانیاں نے میں عثمان زنورین رضی اللہ تعالیٰ آپ نو جناب والا دیکھے آئے اے میرے آقا دے غلامہ دی شان اے میرے مصطفیٰ دے غلامہ دا مقام ایک رکعت دے اندر جناب عثمان نے اللہ دا پورا قرآن تلاوت کر چھڑنا ساری رات جناب والا انجے تلاوت دے اندر گزر جانا ساری رات گزر جانی ہے جناب والا جدو سرگیدہ بیلا ہو جانا عثمان نے پھر روزہ رکھ لینا 40 دن جناب والا اسے طرح گزر دے جا رہے رب دا قرآن دل نو تلاوت کرنا رات نو تلاوت کرنا نالے دن نو روزہ رکھ لینا حضرت عثمان زنورین رضی اللہ تعالی آپ کی جناب والا بارگاہ دی اندر صحابہ کرام آئے فوجاں آئیاں نے آپ دے منن والے تے آپ دے چاہن والے آئے نے لجپالا جڑے لوکی آپ نماز اللہ قتل دا ارادہ لے کے آئے نے جڑی آپ دے کولوں جناب والا حکومت لینا چاہتے نے کہ اگر جناب والا آرڈر کرو اسی انہاں دے نال جنگ کر کے انہاں نو جناب والا مدینے دے اندر انہاں نو قتل تے فنا کر دئیے انہاں نو جناب والا تباہ و برباد کر دئیے میرے آقا دے سونے غلام جناب عثمان بولے آپ بول کے کی فرماندے نے لوگو میں جناب والا میں سونے آقا دا غلام اے میرے آقا دا شہر مدینہ اے او مدینہ اے جتھے میرے مصطفیٰ دے قدم لگے نے جس
جس جگہ تے آقا دے قدم لگے نے اس مقام نو میں جناب والا اپنے خون دے نال تے لوکاں دے خون دے نال رنگین نہیں کرنا چاہندا میں اس تے جناب والا امن نو تباہ و برباد نہیں کرنا چاہندا او جناب والا چالی دل گزرے نے آپ دے گھر دے اندر او داخل ہوئے نے دروازے ولو نہیں آئے کیونکہ دروازے تے دو پارے دار کھڑے نے اے مولا علی دے پتر نے ایک دا نام حسن ہے دوجے دا نام حسین رضی اللہ تعالی عنہما اے جناب والا دوے جوان دروازے تے کھڑے نے پچھوں دی جناب والا آئے نے تے آ کے حملہ کیتا پہلا جدو وار کیتا آپ دی زوجہ دوڑیاں نے آپ نے اپنا ہاتھ اگے کیتا ہے تلوار انگلیاں تے لگی ہے انگلیاں کٹ کے زمین تے آئیاں نے دوسرا بار جناب حضرت عثمان نے ذوالنورین رضی اللہ تعالی آپ کی جناب والا ذات گرامی تے جدوں کیتا گیا علماء نے لکھیا ہے آپ نے اپنا ہاتھ اگے کیتا جدوں ہاتھ اگے آیا ہے ہاتھ کٹ کے زمین تے گر گیا نالے رب دا قرآن پڑھ دے نے نالے جناب والا فرما دے نے اوے لوکو تساں نے عثمان دا او ہاتھ کٹ چھڑیا ہے جس دے نال عثمان رب دا قرآن لکھیا کردا سی جناب ہاتھ کٹ گیا ہے جدے نال عثمان رب دا قرآن لکھدا سی نبی کریم امام الانبیاء دے غلام جناب عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہ لجپال دے قدمہ دے اندر فرمایا عثمان لکھ رب دا قرآن نبی کریم امام الانبیاء دے غلام اللہ دا قرآن آ جانا ہے رب دا قرآن آ گیا ہے رب کائنات دی بارگاہ دے وچوں پیغام آ گیا تیرے تے میرے لجپال آقا نے فرمانا رب دا قرآن آ گیا ہے عثمان رب دا قرآن لکھدا جا تیرے تے میرے لجپال آقا آپ نے حکم کرنا بیلیا ذرا اندازہ تے کر تصورات دی دنیا دے اندر جا کے تے وے مدینے دا جناب والا شہر ہوے یا مکے دا شہر ہوے آقا دی کچہری لگی ہوے لجپال دے قدماں دے اندر ایک پاسے جناب ابو بکر بیٹھے ہون ایک پاسے جناب عمر بیٹھے ہون ایک پاسے جناب عثمان بیٹھے ہون ایک پاسے جناب مولا علی بیٹھے ہون آقا دے صحابہ جناب بلال سلیمان فارسی جناب ابو ہریرہ کی دادا آقا دے قدماں دے اندر بیٹھے ہون سارے صحابہ دا مجمع لگیا ہو تے بیٹھے ہون اللہ دا قرآن آ جائے میرے مصطفیٰ فرمان میرا عثمان کتھے وے جی لجپال میں حاضر جدو آقا دی خدمت دے اندر عثمان آندے نے لجپال فرماندے نے لکھ قرآن حضرت عثمان آپ جناب والا قلم دوات لے کے آندے نے چمڑا لے کے آندے نے پتے لے کے آندے نے نال قلم لے کے آئے نے ذرا اندازہ دے کر اج جناب والا باپ اپنے پتر نو کہندا اے پتر اے گل جناب والا شاید یاد نہ رہے اینوں لکھ لے باپ بولدا اے پتر جناب والا لکھ لیندا اے اج استاد بولدا اے شاگرد لکھ لیندا اے اج دا پیر بولدا اے پچھلے جناب والا مرید لکھ لیندا اے اج دے دور دے اندر جناب والا استاد بولدا اے طالب علم لکھ لیندا اے ذرا اندازہ تے کر اس مدینے دے بازار دے اندر جا کے تے ویکھ رب دے نبی تیرے تے میرے لجپال آقا آپ قرآن پڑھ دے جا رہے نے عثمان قرآن لکھ دے جا رہے نے اللہ دا قرآن لکھ دے جا رہے نے رب دا قرآن تیرے تے میرے لجپال آقا پڑھ دے ہون گے اکن بر دوہا واللیلی اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرة خیر لک من الاولی
جناب عثمان زنورین رضی اللہ تعالی نالے میرے آقا دا چہرہ ویکھ دے ہون گے نالے لب ہل دے ویکھ دے ہون گے نالے حضور دی زبان دے وچ قرآن جاری عثمان لکھ دے جا رہے نے تیرے تے میرے لج پالا کا فرما دے ہون گے عثمان جی لج پال فرمایا لکھ قرآن بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا بدلے گا زمانہ قرآن جنابے والا کبھی نہیں بدلے گا کیونکہ لے کے آن والا رب دی بارگاہ دی وچوں جبریل نوری ملائکہ دا سردار تے جنابے والا جدے سینے تے آ رہے آئے او سینہ بھی نورن اللہ نور اے آپ بھی نور تے جڑا لکھن والا ہے اے تو نورا دا سردار انہوں کائنات زنورین تے نا دے نال یاد کر دیئے عثمان لکھ قرآن جی لج پال لکھ چھڑے فرمایا انجدہ لکھ دے بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا ہر چیز بدل کی جائے گی فرمایا